کړوی ختم او ختمی معاشرین هر فساد د هر قسم فتنو خلاف کوي صحیح جهاد کا وحدت ادیان کا غام دیاد کا الہاد کا منکر حدیث دی دا بہر چاتویاد یکڑوی ختم او ختمی بمعاشرین ہر فساد دا ہر قسم فتنو خلاف کوي صحیح جہاد کا وحدت ادیان کا غام دیاد کا الہاد کا منکر حدیث دی دا بہر چاتویاد خالص دین دا اللہ بپ دنیا باندی آمائی روان کا اشاعت دے روان کا اشاعت دے ورس پا ورس پترقی ہیری گنا زمونگنا ہیری گنا زمونگ دم شران قربانی گران شیخ محمد طاہر گران شیخ محمد طاہر دا پنج پیر حق خوارے معلوم دے ہر چاہتا معلوم دے ہر چاہتا او دنیا بی یادے روان کا اشاعت دے وی مخبت رقی پا اشاعت دے کا وحدت دا زکا چی پا یو عقید دے ٹول جماعت دا لویا اجتماعی یو اظہار دے دا قوت الشیخ محمد طیب طاہری پا قیادت وی مخبت رقیب اشاعت دے کا وحدت دا زکا چی پا یو عقید دے ٹول جماعت دا لویا اجتماعی یو اظہار دے دا قوت الشیخ محمد طیب طاہری پا قیادت تر مرگ متفق یو دا قائد پا معاشرے روان کا اشاعت دے روان کا اشاعت دے ورس پا ورس پترقی ہیری گنا زمونگا ہیری گنا زمونگ دا معاشران قربانی روان کا اشاعت دے پائز شوی اکابر پا مرتبہ دا شہادت ہم کڑے پکی ڈیرو دے پسپین کپن رحلت قائد کڑے کا شیخ سرا پسور کپن بیعت قائد استا پا دی بیعت زمونگ دے بیعت قائد استا پا دی بیعت زمونگ دے بیعت کشو ٹکڑی ٹکڑی خون پریگ دو دا حق دعوتا پشام دا توحیدی جمیل بطول بیعت کوئی روان کا اشاعت دے روان کا اشاعت دے ورس پا ورس پترقی ہیری گنا زمونگا ہیری گنا زمونگ دا معاشران قربانی گران شیخ محمد طاہر گران شیخ محمد طاہر دا پنج پیر حق خوارے معلوم دے ہر چاہتا معلوم دے ہر چاہتا او دنیا بی یادے روان کا اشاعت دے